قرآن کملی والے داؤ یار میاں گل پا کلمے داؤ ہار میاں انو دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدینے چڑھیا اور میں جملہ کہنا آہ مان لے قرآن دا کہنا تو جنت وچ گھر لینا پھر لگ جنبی دے آکے رب دوے گا جنت آپے نہ کر تو ظلم دے پاپے اتھے بیٹھ صدا نہیں رہنا آہ مان لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا چھڈ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی تینو ہوراں وی دین سلامی پالا سنت والا گہنا آہ مان لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا میں نے اپنی عصر کی نماز کٹھی کر لی تھی شیوخ الکرام آج میں ان بچوں سے عزت مآب شیخ جلیل الرحمن صاحب قاری صاحب کے تراشے ہوئے ہیروں کو مخاطب ہوں جن بچوں نے قرآن مجید پڑھا ہے اور ان کے والدین نے ان کا انتخاب کیا کہ ہم نے اپنے بچوں کے سینے میں محمد عربی کا دین سیف کرنا ہے کسی کے دماغ میں بزنس سیف ہوتا ہے کسی کے دماغ میں دنیا سیف ہوتی ہے کسی کے دماغ میں سی اے چارٹرڈ اکاؤنٹنٹ کا علم سیف ہوتا ہے کسی کے دماغ میں آئی کام بی کام کسی کے دماغ میں آج دنیا کا آئی ٹی انفارمیشن ٹیکنالوجی سیف ہوتا ہے آج پاکستان میں ایم بی بی ایس ڈاکٹر کی کتنی سیٹیں پرائیویٹ سرکاری ہاسپٹلوں میں خالی رہ گئی کالجوں میں خالی رہ گئی انہوں نے کہا کہ 2-3 کروڑ روپیہ لگا کے 5-10 سال زندگی کے لگا کے پھر بھی اگر نوکری نہیں ملنی تو ہمیں ڈاکٹر بننے کی کیا ضرورت ہے پاکستان میں یہ پہلی دفعہ ہوا ہے نہیں تو لوگ بلیک میں پیسے دے کے داخلہ لیتے تھے کہ میں نے ڈاکٹر بننا مگر اللہ کا فضل ہے آج دنیا نے ثابت کر دیا کہ انسان ڈاکٹر بھی بنتا ہے تو اپنے پیٹ کے لیے دنیا کمانے کے لیے مگر یہ جو میرے سامنے چند مکھن بیٹھے ہیں یہ طلبہ کرام ان کی ناک بھی ڈاکٹروں جیسی ہے آنکھ بھی ڈاکٹروں جیسی ہے جسم بھی ڈاکٹروں جیسا ہے اور برادری بھی ڈاکٹروں جیسی ہے ملک بھی برادریوں جیسا ہے ڈاکٹروں جیسا ہے شہر بھی ڈاکٹروں جیسا ہے مگر ان کے اور ان کے درمیان زمین آسمان کا فرق ہے سوچ میں وہ اتنا پڑھ لکھ کے بھی دنیا کے معاش کے چکر میں ہیں اور یہ سارا علم حاصل کر کے محمد کا دین آگے پہنچانے کے چکر میں ہے تو ان کی بھی سوچ ہے کہ ہمیں پیسہ ملے ہمارا پلازا بنے ہر ڈاکٹر پڑھ لکھ کے کہتا میرا پرائیویٹ ہاسپٹل بیٹا اس کو لائیو نہیں چلانا تو بہت تیز ہے کہ میں تیرا کرنا علاج پورے مدرسے جو تو تیز ہے یہ بات یاد رکھنی ہے جتنا یہ مجمع ہے آپ کو یہ میں بات سمجھانے آیا ہوں کہ جتنے یہ ہمارے چند ہیں میرے بھائی شفیق اللہ صاحب نے مجھے کہا آج ایک کرنل صاحب کی میرے دوست کی شادی تھی میں نے کہا یار پچھلا جلسہ بھی ان کا رہ گیا اس دفعہ نہ رہے تو میں نے ان کو بولا چلو میں کل ولیمے پہ چلے جاؤں گا تیری برات میں کہا اگلی نویں جائے گی مود چ جمع گا وہ کہتے یہ بد دعا نہ دے تو آپ ولیمے پہ آئے تو میں بڑا خوش نصیب ہاں کہ میں انہاں بچیاں نو خطاب کر رہے ہیں جنہاں دے سینے چ دنیا دی دولت دا علم سیف نہیں محمد مصطفیٰ دا علم سیف ہے آپ بتائیں یہ جتنے بچے ہیں
ان میں سے 1 کروڑ انعام دیتا ہوں، کوئی مائی کا لال ثابت کرے کہ بچہ رشوت دے کے جمعہ پڑھانے کے لیے مسجد میں لگتا ہے۔ بڑے پڑھے لکھے بندے رشوت دے کے نوکریاں لگ دیں، تنہا ہوندی ہے 70,000 80,000 90,000 لاکھ 12 لاکھ سال دا بندہ ہے تے او 25 30 40 لاکھ پہلو ہی نوکری واسطے دے کے بیٹھا ہوندا ہے۔ آج کتنے دوست نٹ کے بہ جا تو لے کے کچھ ہے پہ بھجنی ہے بہ میرا چاند دھیان نہ بہ۔ جتنے دوست احباب یہ بات نوٹ کریں بیٹا، یہ نہ چلائیں، میں ماروں گا احباب۔ یہ جتنے بیٹھے ہیں موبائلوں پہ دھیان نہ دیں، میری باتوں پہ، میں اتنی دور سے آیا ہوں۔ حضور کی محبت میں آپ نے یہ کیمرہ تو نہیں آن کیا، میں نے آپ کو کہا تھا، بس وہ اس کو میری نہیں سمجھ آئی، ان کو اپنی سمجھ آئی ہے۔ یہ کیمرے والے جو ہے نا آج کل یہ بدماشی کرتے ہیں پورے ملک میں۔ اس کو سائڈ پہ آپ خود کر دے نا، اٹھ کے اس کو رہنے دے، تو خود کر دے سائڈ پہ۔ میری کہنے پہ تو نہیں کرنا، اس کے کہنے پہ تو کرنا ہی نہیں۔ چل ہوں پیپل پڑھتا رہا ہے، چلتا رہن دے تھے۔ بچے جو مولوی ہوتا ہے اس کی بات مانا کر، آپ کا خطیب سے رشتہ ہوتا ہے جو بول رہا ہوتا ہے۔ تو میں کہہ دیتا سی بس انہاں تو بعد میں مہمان آتا۔ یہ جتنے بیٹھے ہیں یہ موبائل کیمرے میں اس لیے بند کراتا ہوں، یہ مرضی کی بات کاٹ کے اپلوڈ کرتے ہیں، باقی مولوی کھجل ہوندے رہندے۔ تو ازی یہ علاج کیتا ہوا بھی ایک ہی کیمرہ لگے، سارے نو گل دی سمجھ آئے بھی مولوی نے کیا کی سی۔ آج کتنا مجمع ہے، یہ قاری امیر الدین صاحب رحمت اللہ علیہ کا نام سامنے لکھا ہوا ہے۔ انہوں نے جب یہ کام شروع کیا ہوگا، کتنے سال ہو گئے اس مدرسے کو؟ 1955 میں یہ مدرسہ شروع ہوا۔ اس بورڈ کی عمر لگتا اس سے بھی بڑی ہوگی۔ تو آپ بتائیں جس طرح یہ تان ناور درخت بن چکا ہے نا، اسی طرح یہ مدرسہ بھی تان ناور درخت بن چکا ہے۔ سارے بچے ماشاءاللہ آج انعام لے کے دنیا چ سائیکل گئے نے۔ اصل انعام تے انہاں دے باپ نو ملیا ہے کہ لوکاں دے بچے ماں باپ نو تھانے کچہری وکھاوندے نے، انہاں بچیاں اپنے باپ دے سر تے نورانی تاج سجایا جڑا قیامت نو چمکدا ہوئے گا، لوگاں دی آنکھاں نے چمک ویکھی نہیں ہوئے گی۔ ادھر ماں باپ کہتے رہے تو لے ساڑھے منڈے نو مولوی بنا دیتا ہے انہوں نے۔ اچھا میں لوکاں تو حیران ہاں، جڑا منڈا کسے تو انہوں نے چلے انہوں آندے نے قاری جلیل الرحمان کو لے جاؤ تے جناب انہوں مولوی بنا۔ قاری صاحب ایک کسے کو نہیں چلے، آکھا جی انہوں تسی چلاؤ تے قاری صاحب پھر انہوں ایسا ہیرا تراشتے نے، ایسا تراشتے نے، ایسا تراشتے نے کہ پھر اس ہیرے دے مگر چودھری بھی نماز پڑھ دے نے، حاجی بھی پڑھ دے، نمازی بھی پڑھ دے نے، میر بھی پڑھ دے، غریب بھی پڑھ دے۔ اللہ کہندا جے اے دے تو پہلا تسی رکوع چوں سر چکیا نا، میں تہاڈیاں گردناں کھوتے دیاں بنا دواں گا۔ ویکھو ایدی تھاٹی کنی، اے بچہ ہے، نوجوان ہے، بس قاری صاحب نے تراشیا ہے، حضور دے مسلے تے کھڑے ہوندے قابل بناتا ہے، اور یہ تو پہلے کوئی سر نہیں چک سکتا رکوع وچوں سجدے وچوں، ہجے بھی کوئی کہے کہ عالم دی تھاٹی کوئی نہیں۔ وہ یہ دو وڈی تھاٹی کی ہے، ساری قوم کو حکومت ٹیکس لیندی ہے، مولوی نو گھر آ کے 5,000 دے رہی ہے۔ ارے سبحان اللہ، 5,000 دینا دے سبحان اللہ کہی ہوتے۔ واہ پترو، میڈم 5,000 دے رہی۔ میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، یہ تاناور درخت انشاءاللہ پھیلتا جائے گا۔ چھک مبارک دے اندر بیرے اندر پوری دنیا چیدیاں شاخاں پھیلن گیاں، اور میں یقین کہنا ہے کہ بچے دی عمر جنہاں نے انعام لے آئی حفظ کیتا ہے، کسی دی 15 سال عمر ہوئے گی، کسی دی 16 سال ہوئے گی، کسی دی 18 سال، کسی دی 20 سال ہوئے گی۔ 20 سال دی عمر دے بچیاں قرآن سیف کر لے اپنے دماغ اندر، سینے اندر، مگر جنہیں اس مدرسے چیک کر پہیا بھی تاون کیتا ہے وہ ناجی نوٹ کر لوے۔ اللہ کرے بچیاں دی عمر 100 سال ہوئے۔ 100 سال بڑی بڑی وہ بولو ہے لو جی، 100 سال تے منڈے مطمئن ہو گئے تے 20 سال پہلے گزار چکے۔ 120 سال دی عمر تک
اگر یہ بچے قرآن سنان گے تے جنہیں اس مدرسے چ خالی بلب لایا نا انہوں بھی 120 سال تک ثواب لگتا ہے۔ ایک بلب جنہیں لایا انہوں ثواب لگتا رہے گا۔ جنہیں صف شاتی ایک جان نماز لیا دیتی 120 سال۔ اچھا اس بچے نے 120 سال تک اگر دین سنا کے ایک بچے نو دین سکھاتا تے او دی عمر بھی 100 سال ہوئی تے تانوں او جنہیں بلب لایا انہوں 220 سال دی عمر دی نیکی دا ثواب ملتا رہے گا۔ 100 سال والا بچہ 120 سال ہے یار وچوں 20 کاٹنا لئیے تاڑے اللہ ویکھو یار مرن نو کسے دا دل نہیں کرتا۔ ایتھے 90 سال دے بابے نو کہے نا بابا تو مرے ہوندہ تیرا پیو مرے تیری ماں مرے میں کو مرا وہ دا بھی مرن نو جی نہیں کرتا۔ یہ پائی زندگی اتنی پیاری انسان نو یا دنیا اتنی پیاری لگ دی ہے کہ بندہ جان نو دل نہیں کرتا۔ اس دنیا ایک کوئی ہستی ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی کہ جنہوں اللہ نے اختیار دیتا کہ سونے جنی دیر اس دنیا چ رہنا چاہتے ہو رہ لو، پر اللہ تعالی نال ملن واسطے محبت کردا ہے کہ تسی میرے نال ملاقات کرو۔ تو حضور نے اللہ نال ملاقات نو ترجیح دیتی اور اللہ نے کہا سونیا تسی میرے کول آ بھی جاؤ مگر تاڑے آن تو بعد بھی تاڑا شان کٹنا نہیں، ہر آن والا دن پچھلی گھڑی نالوں میں افضل کر دوں گا، تاڑی شان وادی جائے دی۔ حضرات قرآن نہیں مٹنا، حدیث نہیں مٹنی، مصطفیٰ دا دین نہیں مٹنا، قیامت تک چلنا ہی۔ مولانا لحاظ صاحب جناب میوات سے اٹھے، آج نبی اللہ کتنا تناور درخت بنا ہے کہ تبلیغ جماعت پوری دنیا میں جاتی ہے۔ اور میں ایک جملہ کہوں گا، ہم ابھی زور لگا لیتے ملکوں کے ویزے نہیں ملتے، وہ اللہ کا کام کرنے کے لیے جاتے، پوری دنیا کے ملکوں کے ویزے ان کے لیے نبی اللہ اور ابھی حاضر ہوتے ہیں۔ قاری جلیل الرحمن صاحب نے یہ بچے دین کے طالب علم تیار کر دیے۔ عزیزان من اللہ دے فضل نہ بچے پورے ملک دی کسے مسجد دے اندر بھی جا کے قرآن سنا سکتے نہیں، انہاں تے ایلیکیشن کوئی نہیں، اعتراض کوئی نہیں، انہاں دے اتے جناب اعلیٰ وائلیشن دا کوئی الزام کوئی نہیں۔ تو عزیزان من حضرت امام عالی مقام حسنین دے نانا جان نو ماننے والو، میرے سیدہ شعاب علیہ جنہ دے نانا جان داؤ، کلمہ پڑھنے والے مسلمان بھائیو اس مدرسے دے اندر آئے جے۔ روس دے شہر اندر جناب ایک کرنل گشت کردہ پہ آوے تے روس ویچ قرآن تے پابندی لا دیتی کہ کوئی بندہ قرآن دا نسخہ کر نہیں رکھ سکدا، مگر عزیزان من او کرنل ایک دن گشت تے گزردا پہ آوے، جڑے والے گشت کردہ پہ آوے عزیزان من عرض کرنا چاہ رہے آوے، خبرگیری واسطے نکلے آوے، کوئی حکومت مخالف کام تے نہیں ہو رہے آنا، عرض کردہ پہ آوے وہ گشت تے نکلے آئی، ساڑھے تے گڑیاں سیڑ تے لا کے کھڑے رہیں دینے، جدو لوکی لٹی جاندے ادوں پہنچ دینے، ساڑھے تے کھلوتے رہیں دینے سیڑ تے گڑی لا کے، تو بچارے کرن کی پٹرول لگدا 20 لیٹر حکومت انہوں نے دین دی 3 لیٹر، تو پھر لوکاں دیاں جیباں کٹ کے تیل پوانا ہے، تو آندے نے پھر کسی دی جیب کٹن نالوں کھلوتے ہی رہو، بولو انجی ہے نا، ڈرو نا تسی تانوں کچھ نہیں کہندے ہیں۔ تسی انہیں چند مکھن آئے جے گل بڑی دھیان نہ بیٹا یہ لائٹ نہ جلا موبائل دی، دن دی روشنی تینوں مولوی نظر نہیں آوندا تے مائی نو منڈا کتھوں لبنا، میں حیران کنے دوست احباب بیٹھے ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے، نبیاں دے سردار دا کلمہ پڑھنے والے بیٹھے جے، لفظ سننے والا گشت تے نکلے آوے، اللہ والے انوی گشت کرنا چاہیے دا ہے کہ ملے چے خبر گیری رکھن، یار نماز نہیں پڑھدا بندہ، قرآن نہیں پڑھدا بندہ، عمرہ نہیں کردا بندہ، حج نہیں کردا، گشت چے نکلیا کرو محلے داری دے اندر، تے قاری صاحب بھی جایا کرن کہ آج تاڑا منڈا پڑھن نہیں آیا، آج تاڑی بیٹی پڑھن نہیں آئی، آج تسی مسیتے نہیں آئی، گشت دے بڑے فائدے نے، ملن ساری وادی ہے، کدی کدی اگلا بھا کے چاہ بھی پیا دیندہ ہے، سبحان اللہ، یہ بچے ماشاءاللہ سبحان کھان پین والی چیز تے بڑا سبحان اللہ کہندے ہیں۔
اللہ انہاں بچیاں دی عمر چ برکت فرمائے۔ میں صدقے جاواں جتنے دوست احباب آئے نے عزیزاں نے من گشت کریا کرو، گلیاں چ مسلماناں نہ ملیا کرو، غیر مسلمانوں ملیا کرو، بلکہ اپنے مسلمان دے گھر پاویں خالی چلے جاؤ، غیر مسلم دے گھر جاؤ تے کوئی نہ کوئی شے لے کے جایا کرو تاکہ تہاڈے اخلاق کردار تو متاثر ہوئے۔ او دی ایک میں دلیل دین لگا ویں، سنیا جے ذرا دھیان نال، حضرت عبداللہ بن مبارک بہت بڑے محدث دینا والا حدیثاں دے راوی، جناب جی لکھاں حدیثاں یاد حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نو تے جناب نال دے کار یہودی دائے تے یہودی دے کار جناب اللہ وکن تے لگایا کہندے نے یہودیا مکان کیوں ویچدا پیا ہی؟ کہندے اس واسطے ویچدا پیا میں مینوں پیسیاں دی لوڑ ہے۔ انہیں کہا قرآن قبر دا ساتھی ہے، قرآن حشر دا ساتھی ہے۔ میں حدیث پڑھاں گا، سنیے میرے نبی نے فرمایا ہے جڑا بابا چک مبارک دا رہن والا صبح اٹھ کے اپنی بیوی بچیاں نوں نہیں کہندا نماز پڑھو قرآن پڑھو، اللہ دے نبی فرماندے نے اللہ اس بابے دی ساری زندگی دعا ہی قبول نہیں کرتا۔ قرآن نہ جڑو ہے جتنے میرے چان مکھن موبائل تے لگے نے بیٹا توجہ کرو، میرے چان مکھن نہ کریں جو میری نظر ہے تیرے تے، تو قرآن نہ جی سونا اللہ دے نبی دا فرمان سن موبائل نو چھڑ دے پوت نہ ویکھو پیچھے میرے تے تبار نہیں ہے رات تو ہی سارے ویکھن لا پے جے او میرے چان مکھن نے مینوں سنن واسطے آئے پتر موبائل چھوڑ دے، مسجد دے اندر آیا درس چایا ذرا گفتگو سنو ذرا دھیان نال، ایتھے نتھو تے ٹچ فتو تے ٹچ کاری تے ٹچ حاجی تے ٹچ مولوی تے ٹچ جج تے ٹچ وزیر تے ٹچ بشیر تے ٹچ سیاستدان ٹچ کاری تے ٹچ حاجی تے ٹچ ساس تے ٹچ جوائی تے ٹچ سورا تے ٹچ راجی تے ٹچ چاچا تے ٹچ ماسی تے ٹچ پھپھی تے ٹچ کھوتی والا ٹچ گٹر والا ٹچ رکشے والا ٹچ گٹر والا ٹچ رکشے والا ٹچ راجی موٹر سائیکل والا ٹچ موبائل چلاندے چلاندے موٹر سائیکل چلاندے گڈی والا ٹچ ڈرائیور تے ٹچ پیلٹ تے ٹچ جنوں ویکھو موبائل نہ ٹچ چلیا جنہ موبائل دی سکرین نال ٹچ ہویا ہے کدی قرآن نہ ٹچ ہوئے تو ولی قرآن نہ تے ٹچ نہیں ہوندے اوے پوت بایا بھیا نہ کر میں ماراں گا پیچھے تو مشتانیاں کر رہے ہیں۔ حضرات سنیں قرآن کے ساتھ تمہاری انگل نہیں چلتی۔ اور ایتھے میں ایک نکتہ بھی کہاں گا قاری صاحب کئیاں نے مگر قرآن کھول کے نا موبائل چوتے حافظہ مگر سننا شروع کرتا نہ کریا کرو مگر ہاتھ بن کے قرآن سنیا کرو، قاری قرآن سنا رہا ہوتے تنو بے اعتباری تے انہوں ہر بندہ لقمہ بھی نہ دوے کرے، قاری دے پیچھے قاری کھلوے انہوں لقمہ دوے کنے قرآن چ مشابہ ہاتھ نے مشابہ لگن چ دیر نہیں لگ دی تسی ادھروں لقمہ دے رہے ہوں دیکھو ادھروں دے رہے ہوں یار گلہ نہ کرو انہوں سمجھاؤ ہے بچے جائے اپنی مان استاد آ گیا تھا اینا مجمع میں حیران آ قاری صاحب کول پاو جی آج تاڑے کو یہ نہ سامبے آگا تاڑے کو اپنے بھی نہیں سامبے جانے انہوں سامبے ماں شکرے جائے اللہ تاڑی عمر چ برکت پائے۔ اچھا بھی کال سنو یہ آج کل چلے آئے او نوکر چکلوتا ہوں دا بندہ قاری بچارہ تراویاں پڑھا رہے ہیں لقمہ نو اتھوں دے رہے ہیں کون اتھوں لقمہ دے سکتے جس کا کام اسی کو ساجے آگے قاری صاحب قرآن سنا رہے پیچھے سامنے بھی قاری کھڑا ہو جائے اور اگر اس کو غلطی لگے انہوں پتہ ہوں دا مشابہ لگ گیا پھر پیچھا موڑ آئے گا چلے تو ہی اسلے لقمہ دے کے قاری پزل کر دیں دے قاری کے پیچھے جو سامنے وہی لقمہ دے یہ تجھے والے چو لقمہ دے طور پہ دیں خدا کا واسطہ ہے نئے نئے کام نہ شروع کرو ہمیں موبائل کھول کے مگر کھلوتے ہوں دینے بندے جی ہم تو قرآن سن رہے ہیں تے قرآن کننا نہ سنی دا ہے کہ زبان نہ سنی دا ہے قرآن تے کننا نہ سنی دا اللہ دا قرآن دا وَأَنْصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ تاکہ میں تارتے رحم کراں قرآن نو کان لا کے سنیا کرو یہ دا مطلب ہے ہاتھ بننے ہون کاری قرآن سنا رہے ہوئے مگر قرآن سنی جاؤ جتھے کاری پھلے تے کاری نو لقمہ کاری مگر دے وے حافظ قرآن جڑا مگر قرآن سندا پیائی اور ایتھے میں ایک گل کراں گا کاری جلیل الرحمان صاحب بہت بڑے پکے حافظ ہونے دی وجہ ہے اس 10 بچیاں دی اگر سب کی سنن گے منزل سنن گے تے سمجھو
समझो 10 वार इन्होंने कुरान याद कर लिया वे वो इसे वास्ते ते शागिर्द नूं कहंदे ने कल तू इत्थों भुल्लिया सा ते अज याद करके सुनाओ। कसमे कारी दे मगर उस्ताद खलोता वे ते सब तो पक्का कारी हुंदा जे क्योंकि कारी नूं पता हुंदा इत्थे ने भुल जाना है ते मैं इहनूं लुकमा देना है। उस्ताद दी इन्नी मंजिल टैट हुंदी है की वजह उस्ताद ने उहदे नाल मशक कीती हुंदी जिथे आके बच्चा अड़दा कारी नूं याद हुंदा है कल इत्थे अड़िया सी ते कारी साहब जदों रमजान आवे ना इन्हों गले लाया करो मत्था चुमिया करो सोहने सूट लिया के दिया करो कि अल्लाह असा अपना याद रखे नंबर याद रखे ने इन्हें तेरा कुरान याद रखे वो कारिए कुरान को आम है कुरान याद रखे इतने बुढ़ी कर कसमे बंदे नूं घरों घरे ना थोम लैन बंदे गंढे लै आउंदे बोलो भुल जाते हैं आंदी अंतरिया तेन मैं कहा गंढे लिया तू थोम चुक लिया कली हुण ते भाई बुढ़िया की हर गल ध्यान ना सुननी पैनी अगले परचा लाता है जोड़ा बुढ़ी नूं घूरेगा इन्ना भी कहता ना तू आप लै आ परचा हो जाना हुण तो कि बुढ़ी वाल बंदा घूरेगा ना इंज बंदा इंज वेखू ते परचा हो जाए ते मैनू बंदे आंदे ने कोई नुस्खा दसो मैं कानून ते मनना ही पैना पर आप काली ऐनक ला के घर जमा करांगे अगली वेखे ही बोलो भाई मैं तो नुस्खा ही दस सकदा कानून तो नहीं ना तोड़ सकदा कानून तो जिहड़ा बन गया मनना ही मनना इस मुल्क च रहना सूबे च रहना मैनू बंदे आंदे ने जी बंदे बुढ़ियां नूं इज्जत नहीं देंदे मैं कहा होर मर जाणो किन्नी कोई इज्जत दईए सऊदी अरब जाइए उत्थे भी औरत नूं इज्जत अमरीका जाइए उत्थे भी इज्जत सानू सऊदी अरब कई पुछदे ने तुहाडे पंजाब च बुढ़ी दी किन्नी कोई इज्जत है मैं कहा असां ते कारी खीर दित्ती कहंदा किवें मैं कहा साडी ते गल ही ना कर कहंदा किवें मैं कहा जेड़ी सीट ते बंदा बैठा हां बुढ़ी सच्ची गल कर माशा ये भी करा जिन्ने दोस्त बाप बैठे जे सुनने वाला जुमला हजरात मैं बड़ा वड्डा जुमला पेश करना चाहना ही हजरत मुबारक रहमतुल्लाह अलैह बड़े वड्डे इमाम गुजरे नहीं उन्होंने बेटे अब्दुल्ला बिन मुबारक मुहद्दिस गुजरे नहीं मैं कल जड़ी समझानी चाहना पल्ले बन लवो हजरत इमाम रब्बी रहमतुल्लाह अलैह दी वालदा मदीने दा आदमी अब्दुर रहमान ए जहाद ते गया आवे वापस आया बीवी नूं कहंदा कर्मा वालिए 30,000 दिनार किथे रखे आई बीवी बड़ी नेक है इन्हें क्या कर्मा वालिया रोटी खा पानी पी इन्ने साल बाद घर आया मैं बह के गल्लां बातां करिए पैसे सुबह दसांगी किथे रखे ने तेरे मेरे वर्गा जिद्दी हुंदा ते कहंदा नहीं अभी दस बेटा गल्लां ना करो ध्यान करो गल सुनो इधर वेखो अर्ज करना चाह रहा मैं ईमान ताज़ा होवे अल्लाह राजी होवे बड़े वड्डे जुमले ने तेरे मेरे वर्गा हुंदा जिद्दे पै कई बंदे ना बुढ़ियां ना एवें जिद्दे पै जांदे कई 200 रुपया सब्जी नहीं दे के पुछदे ने कोई वधे ने आंदी तेरे खफन जोगे वधे ने सही गल ओए ना इन्नी पुछपरीत करया करो पैसे दी बुढ़ी ने वंडिया की है चलिया 8वें हिस्से दी मालक है तेरे घर च ते तू सब्जी दे पैसे दे कोई पुछदा किथे ने बड़े वड्डे जुमले ने सुनिया जे कहंदी कर्मा वालिया तू आया मैं बिस्मिल्लाह वेलकम टू बैक होम नी भैणा तू ही एक गल ध्यान ना सुन ला तेरे घर क्यों उजड़दे पै नहीं तू बंदे नूं आउंदियां ही कहनी आटा भी मुक्का घ्यो भी मुक्का चीनी भी मुक्की दाल भी मुक्की पैसे भी मुक्के शैंपू भी मुक्का वो आंदा मैं भी मुक्का सच्ची गल कर भैना आउंदियां खावद नूं बिस्मिल्लाह कह के सोना सुरमा पा के सोनी सुरखी पाउडर ला के बहना ही खावद तेनू वेख के मुस्कुरा पवे खावद दा दरवाजा बिस्मिल्लाह कह के मुस्कुरा के खोलना ही जदों तेरा खावद घर दाखिल होवे उन्होंने तेरे सोने जे कपड़े नजर आउण सुरखी पाउडर लगी नजर आवे ओदे मोबाइल च किसी लड़की दी तस्वीर नजर नहीं आएगी किसी लड़की दी नंबर नजर नहीं आएगा ओदे मोबाइल ते पासवर्ड लगा नजर नहीं आएगा ताला लगा नजर नहीं आएगा मेरी पैने ये सारे कसूर तेरे चने तू सोने कपड़े पा के सब्जी लैन जानी है सोने कपड़े पा के सुनियारे को जानी है सोने कपड़े पा के ब्याहां शादियां ते जानी है अपने बंदे वास्ते बुस्से तरक्के मुंह रखे गिड्डा निकलियां आउंदियां ने ते गंदे कपड़े पा के सिर बन के बैठी हुंदी है ते बंदे नूं आउंदियां नी मैं मर जाए मेरा बीपी बड़ा लो है मेरा बीपी बड़ा हाई है नी भैणा बंदा केड़ा MBBS डॉक्टर है जिन्हों दसन दी है डॉक्टर कोल जाके इलाज
کراؤ اتھوں جا کے دوائی لیا اپنے بندے دے آن تو پہلا پیناڈول کھا کے اے ٹشن مشن کر کے ایکٹیو ہو کے بیٹھ تیرا بندہ باہر نو جاوے ہی نہ تیرے کول بیٹھ کے گپا مارے تیرے کول بیٹھ کے گلاں سنے نہیں پینا کار اجڑن چ تیرے بھی بڑے کردار نے تو اپنے بندیاں نو سونی چادر لے کے نہیں وکھاوندی اپنے بندیاں نو زیور پا کے نہیں وکھاوندی اپنے بندیاں نو سونے کپڑے پا کے نہیں وکھاوندی تائیں تے تیرے بندے باہر جاندے نے تائیں تے انہاں دے موبائلاں چ کڑیاں دے نمبر نے انہاں دے موبائلاں چ لوکاں دے نمبر نے ایدے چ قصور بیویو تہاڈا وی ہے آ ویکھ امام ربیع دی والدہ ہے تے عبد الرحمن جہاد تو آیا ہے بیوی کہندی ہے بسم اللہ اہلا و سہلا مرحبا جی آیا نو آؤ جی بیٹھو روٹی پانی لے آندی کھوایا پیایا کہندے اللہ والیے 30,000 دینار دے کے گیا ہے وہ 30,000 دینار کتے کہندی سام کے رکھے تو سو جاؤ انہاں حق حقوق ادا کیتے سویرے مسجد نبی دیاں زانا آئیاں الصلاۃ خیر من النوم الصلاۃ خیر من النوم لوگ مسجد نبی وال دوڑ رہے ہیں تے عبد الرحمن بھی جا رہا ہے تے اگے ویکھیا کہ یہ سونی آواز وچ قرآن پڑھیا جا رہا ہے امام ربیع قرآن پڑھ دے پہنے تے پیچھے عبد الرحمن سندا پیا ہے امام مالک جیسیاں ہستیاں امام ربیع دے پیچھے کھڑیاں ہویاں نے امام مالک حدیث سن دے پے امام ربیع حدیث پڑھا رہے نے تے عبد الرحمن آندا ہے آ بندہ کڈا خوش نصیب ہے جدا پتر نبی دے مسلے تے قرآن سنا رہا ہے تے پیغمبر دا فرمان سنا رہا ہے انہاں کہا جی مدینے دا ایک آدمی عبد الرحمن او دا بچہ دین دا عالم بن گیا ہے تے وہ قرآن سنا رہا ہے تے حدیث پڑھا رہا ہے امام ربیع آئے ہائے عبد الرحمن دیاں خوشی نال اکھاں چوں آنسو نکل آئے یہ تے میرا ہی بچہ ہے گھر دوڑ کے گئے مبروک کلم مبروک مبارک لکھ لکھ مبارک بیوی سمجھ گئی کچھ ویکھ آیا ہے کچھ سونا آیا ہے کچھ ویکھ آیا ہے کچھ سونا آیا ہے کچھ ویکھ اللہ میرے کان نو سنا دے میرا بچہ مسلے تے قرآن سنائے اللہ ناصر بدری نو کھا دے میرا بچہ مسلے تے جمعہ پڑھائے تے میری آنکھاں ویکھن ہر ماں باپ دیاں خواہشاں دیاں میرا پتر نبی دے مسلے دا وارث بن جائے عبد الرحمن دی آنکھاں خوشی نہ ٹھل پیاں ویکھ بھی آیا سن بھی آیا ہے جڑا دین لوکاں نو دسن گیا اج گھر چ دین دا تھم پیدا ہو گیا ہے بیوی نو کہندا ہے لاکھ لاکھ مبارکاں کروڑ کروڑ مبارکاں پترو اے مولوی دے آنسو نہیں ایک باپ دے آنسو نے میرا ایک بیٹا تے 4 بیٹیاں میں دعا کرنا اللہ میرے پتر نو نبی دے مسلے دا وارث بنا دے اللہ میرے پتر نو اپنے نبی دے ممبر دا وارث بنا دے مالکا میں تیرے کل ہور او دے واسطے کی منگا اپنے محمد دے مسلے دا وارث بنا دے اتنی بڑی عزت اتنی بڑی عزت اتنی بڑی عزت بیوی کہہ دیئے وے عبد الرحمن خیر قادیاں مبارکہ دے رہے ہیں جویں نا بچیاں نے آج گھر جانا انعام لے کے تے بیوی نے مبارکہ لینیاں بندیاں مبارکہ دہنیاں نے کہن لگے لاکھ لاکھ مبارکہ ہے جو میرے والا جتنی آنکھیں رو رہی ہیں ہر بندہ عشق بار ہو گیا ہے دیکھو نا ایک خوشی دا عالم کنا وڈا ہے کہ بندے نو خوشی ملی ہے کار گیا ہے ناصر مدنی بھی رو پہ ہے چھم چھم اینو کہنے دے خوشی دے آنسو کہ خواہش پیدا ہوگی کاش اس جگہ تے میرا بچہ ہوندہ ہو کاش اس جگہ تے میرا بچہ ہوندہ ہو حضرت عبد الرحمن فروغ مدینے دا آدمی کار گیا ہے بیوی کہن لگی ہوئے کرما والے آقادیاں مبارکان دے رہے ہیں کہندہ ہے میرا بچہ نبی دے مسلے دا وارث بن گیا ہے بیوی سمجھ گی لویا گرم میں سٹ مارا کل ویلے دی پھل موسم دا آدھی وی عبد الرحمن او 30,000 دینار چنگائی یا اے پتر چنگائی آندھا لکھاں دینار ہون اس بچے دی جتی تو وار دے ماں آندھی او 30,000 دینار لا کے میں تیرے بچے نو محمد دا دین سکھا دیتا ہے 30,000 دینار اس دور چلا کے
امام ربی دی والدہ نے اپنے بچے نو دین آج تو بچیاں نو دین بھی سکھانا ہے ایک کھل دے وجہ تو ایک کھل دینا دین تے وہ بچے تیرے پڑھ دینے دین تے تو انہاں تے کھل خرچ کرنا زکاة خرچ کرنا ہے تیرے بچے انگلش پڑھن تے لکھا روپیہ لا کے کالج بچے پڑھانا ہے محمد عربی دے سامنے کیویں منہ لے کے جائیں گا جدو آقا نے پوچھنا ہے کافر دی زبان سکھن لی لکھاں کروڑا لائے تے میری زبان سکھن لی ایک کھل لونا سا آج کتنے دوست بیٹھے ہیں میں کیوں روئے اللہ کی قسم ہے پتر دین دا عالم بن جے کچھ چھوٹی کر قاری جلیل رحمان صاحب جنازہ پڑھاؤں کوئی درد نہیں میں پڑھاواں کوئی درد نہیں ایتے شیخ الحدیث صاحب بیٹھے سی قرطبہ مسجد لاہور دے امام وہ جنازہ پڑھاؤں کوئی درد نہیں اگے پیو دی میت ہوئے تے پیچھے پتر کھڑا ہوئے تے جنازہ پڑھائے تے کہے اللہم اغفر لہم ورحمہم وعفہ واعف عنہم اللہم اغفر لہو ورحمہم وعفہ واعف عنہ اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا جدو اگے ماں دی میت پئی تے پتر جنازہ پڑھائے اللہ میری ماں نو معاف کر دے اللہم اغفر لہا ورحمہا وعفہ واعف عنہا اللہ میری ماں نو معاف کر دے انکا انت الغفور الرحیم اللہ تو معاف کرنے والا ہے آسمان تو آواز آئے مرنے والی ہے میں تینوں ایکا کہ تیرے بچے دی زبان چو نکل والی اپنی کلام نو ایکا جا میں تینوں بخش دیتا ہے او لوگوں پتر جنازہ پڑھاوے تے باپ بخشیا جاندہ جے پتر جنازہ پڑھاوے تے ماں بخشی جاندی ہے اللہ انداز رو رو کے تیرا بچہ تیری سفارش کر رہے آئے جا میں تینوں معاف کر دیتا ہے اپنے بچیاں نو حافظ بناؤ عالم بناؤ قاری بناؤ قسمیں تاڑے بچے پڑھ جانگے تیرے جنازے نو کسے نو ہاتھ نہیں لاؤن دینگے آپ غسل دینگے آپ دفن کرنگے آپ جنازہ پڑھانگے مولوی تے قسمیں دعا بھی نیجے قبر تے مانگ داندہ ہے منڈے نو دعا منگا دوی میں چلنا میں نو کام میں ہوئے تیرا پتر دین دا عالم تیری قبر تے اٹھی دگی جائے میں جتے حضرت جمعہ پڑھانا نا کسے مسجد تے میں جدو خطبہ پڑھنا نا عربی جدو میں عربی خطبے چے دعا مانگدہ ربنا اغفر لی اے صحابہ بھائی نو پوچھے آجے میں آنسوانا روحن لگ پہننا ہے اللہ جمعہ تے عربی خطبے چے کیڑا مولوی روندہ ہے اس والے میں کیوں رو پہننا ہے ربنا اغفر لی والی والدی آؤ جدو میرا باپ 28 سال ہو گئے دنیا تو گیا تے میں جنہا ہر جمعے چے کیوں رو پہننا ہے میرے نبی نے فرمایا جمعے چے اللہ دعا قبول کرتا خطبے دے اندر کیسی کڑی ہوندی ہے تے میں رو رو کے دعا منگنا اللہ میرے باپ نو معاف کر دے ہوئی اللہم اغفر لہم ورحمہم وعفہ واعف عنہم انکا انت الغفور الرحیم ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب حضرات اپنے بچیاں دے دین دے علم تے خرچ کرو دنیا دا علم ہے میں چھوٹا ہوندہ ہونا سب بستہ پا کے سکول جانا کانڈ پیچھے درس جانا تے قرآن تے سپارہ سینے نہ لا کے جانا میں نو سمجھ آیا قرآن بچپن چوی تیرے اگے قرآن جوانی چوی تیرے اگے تے بچپن دے ویچ بھی بستہ پیچھے دنیا دا علم بچپن چوی پیچھے دنیا دا علم بچپن چوی کانڈ پیچھے جوانی چوی کانڈ پیچھے لوگوں میں نو سمجھ آ گئی اور بچپن چوی قرآن اگے تے جناب دنیا دا علم پیچھے میں نو سمجھ آیا ہے اے جڑا قرآن سینے نہ لا کے بچے چل دینے اے ایتھے بھی اگے قبر چوی اگے حشر چوی اگے جنت چوی اگے اے سارے قرآن دے کاری 6666 منزل مال دے مالک نے آجڑے حافظ قرآن بیٹھے نا انہا 6666 ایتا پڑھی جانی ہے اللہ نے کہنا سارے مال تاڑے نے اوہ میرے دوستوں میرے بزرگوں آؤ علماء دے نال قدر کرو یہ مولانا فضل الرحمان صاحب نے کہا کہ 18 سال سے پہلے کسی بچے کا نکاح پڑھانے پر اگر جرم ہے تو میں پڑھاؤں گا انہوں نے اپنی زبان سے نہیں کہا محمد کی زبان سے کہا ہے 6 سال کی عمر میں اما عائشہ صدیقہ کا نکاح ہوا 9 سال کی عمر میں رخصتی ہوئی اے جی وہ علاقہ گرم ہے اپنے پاکستان کی طرف آجو 10 سال کی بچی بالغ ہو رہی ہے 11 سال کی بچی بالغ ہو رہی ہے 12 سال کی بچی بالغ ہو رہی 13 سال کی بچی بالغ ہو رہی 10 سال کا بچہ بالغ ہو رہا 11 سال کا بچہ بالغ ہو
ہو رہا ہے، 15 سال کا بچہ بالغ ہو رہا ہے۔ حضرات جس نے انسان بنایا ہے اس اللہ کو نہیں پتا بچہ عقل کب ہوتا ہے۔ اللہ کہتا ہے جب بالغ ہو جائے عقل ہو جاتا ہے، اور تم کہتے ہو نہیں 18 سال کی عمر میں عقل ہوگا۔ میں تجھے مانوں یا محمد کے خدا کو مانوں؟ ہم مولانا صاحب کے ساتھ ہیں اس مسئلے پہ، مولانا فضل الرحمان صاحب کے ساتھ ہیں۔ کیوں؟ وہ اسلام کی مضبوط آواز ہے اسمبلی میں۔ ہم پاکستان کے نظام کو مانتے ہیں مگر پاکستان کے نظام کو محمد عربی کا نظام منوا کر چھوڑیں گے۔ ہم نظام پاکستان کو مانتے ہیں، ووٹ دو، اسمبلی میں جاؤ، وہاں جا کے بحث کرو قانون پہ، مگر نہ مانے مگر قیامت کو تو سرخرو ہوں گے نا۔ اللہ ہم نے کہا تھا کہ یہ شریعت کے خلاف ہے، کم از کم ان لوگوں میں ہمارا نام تو آئے گا کہ جو کہیں گے کہ اللہ ہم تیرے قرآن کے ساتھ کھڑے ہوئے تھے، محمد کے فرمان کے ساتھ۔ آج کتنے دوست احباب ہیں ایسے ایسے قانون بن رہے ہیں جن کا اسلام سے کوئی تعلق ہی نہیں ہے، لوگ بنائی جا رہے ہیں اور پھر کہتے ہیں اسلامی جمہوریہ پاکستان۔ آپ سب سے میری ریکویسٹ ہے کہ آپ قرآن کے ساتھ کھڑا ہوا، مصطفیٰ کے فرمان کے ساتھ کھڑا ہوا۔ آج ائمہ دین بتائیں، یہ دیوبند علماء نے اگر قرآن کا ترجمہ نہ کیا ہوتا تو بر اعظم میں آج کون اردو ترجمہ جانتا ہوتا؟ یہ دیوبند علماء کا بہت بڑا احسان ہے کہ انہوں نے تفسیر لکھی، انہوں نے ترجمے کی۔ پھر ادھر سے سید نذیر حسین دہلوی اٹھے، سید شاہ عبدالعزیز محدث دہلوی اٹھے، شاہ ولی اللہ دہلوی اٹھے، ہاں نبی عبدالحق دہلوی اٹھے، مولانا احمد علی لاہوری مفسر قرآن کی تفسیر لکھی۔ یہ قرآن تیرے میرے تک پہنچا علماء کی محنت سے پہنچا، حدیث تیرے میرے تک پہنچی علماء کی محنت کی وجہ سے پہنچی۔ تو آج کتنے دوست ہے باپ دوست، عصر کا ٹائم کتنے بجے ہوتی ہے؟ 4:30۔ تو آج یہ اذان شروع ہے نا۔ تو میرے دوستوں میرے بزرگوں، میں آپ کو یہ ریکویسٹ کرتا ہوں کہ آپ ان بچوں سے پیار رکھا کریں۔ ادھر یتیم بچے ڈھونڈا کرو، آن کے قاری صاحب کو پوچھو کہ جس کے والد نہیں ہے مجھے بتاؤ، وہ دا کدی جتی لین دی، کدی کوٹی لین دی، کدی دی ٹوپی لین دی، کدی دی جیکٹ لین دی، کدی چادر لین دی۔ شفیق اللہ میرا یارا، میں اپنے ارگی چادر انہوں ہی لیا کے پڑھاتی۔ تو جتنے میرے برانڈ سے کپڑے منگاتا ہی رہتا ہے۔ تو آپ بھی جتنے بیٹھے ہیں نا، یہ میرے چند مکھن جتنے بیٹھے ہیں، آپ سوچا کریں اتنے یہ سامنے چند مکھن ہیں، بچوں کو میں کہہ رہا ہوں کہ آپ بچے مدرسے کے نا ان کے لیے کبھی جراب لے آئے، کبھی چادر لے آئے، کبھی نیا فروٹ آئے وہ لے آئے۔ تے کوئی پوچھے بھی کدھر چلا ہے تے آقی محمد عربی دے پرونے بیٹھے نے تو میں انہوں دی خدمت کرنے واسطے چلا چلے رسول اللہ دے مہمان بیٹھے، ضیاف الرحمان بیٹھے، یہ اللہ کے مہمان بیٹھے ہیں، یہ کرسیوں پہ سارے آج ایک دن کے اللہ کے مہمان ہیں اور یہ 24 گھنٹے کے اللہ رسول کے مہمان ہیں۔ اور یہ اللہ کی قسم یہ میرے چند مکھن چنے منے، ماشاءاللہ ماشاءاللہ۔ جاؤ میرے چنوں میں تانوں دعا دینا ساری عمر تہاڈی ساس تانوں چھوٹا گوشت کھوائے ہے کہ نہ حسین، انہوں نے پتہ نہیں بھی ساس کدا نہ آیا۔ جے تسی خالی ہاتھ گئے ساس نے تانوں گوبھی کھوانی ہے، ہاں تے جے شاپر بھر کے لے جاؤ تے پھر جاندے نہیں ماں شکرے جائرہ تے مینوں خواب ہے میرا پوتا میں خواب تے تینوں شاپراں دے آئے نے جڑے شاپر بھر کے لے جوائی تگڑا ہوئے ماڑا ہوئے عزت سب دی ایک جیسی کرنی۔ تو کتنے بندے آج وعدہ کرتے ہیں کہ ناصر مدنی تقریر میں رو پڑا، یار اس میں کیا لذت تھی کہ بچہ عالم بن جائے، مسئلے پہ کھڑا ہو، باپ پیچھے کھڑا ہو، کیا لذت ہوگی۔ ایک ناصر مدنی مشہور مولوی رو پڑا تقریر میں اور ساریاں میری گلاں بھر گئیاں سی آنسواں نال۔ کیوں کہ لذت ہی بڑی کہ اگے پتر قرآن سنائے تے پیچھے باپ کھڑا ہوئے، ایک چھوٹی لذت ہے۔ اس سے بڑی دنیا کی لذت میں نے نہیں دیکھی کہ بچہ بیٹا، ایک دن میرے ساتھ میرا بیٹا نعت پڑھ رہا تھا اور میں بیٹھا تھا، تو جدو شعر پڑھے پیا نا، گڈیاں چ بہنا ہے تے ایسیاں چ رہنا ہے، کم سارے اپنے تو نوکرانو کہنا ہے، جیڑا بھی تینوں اے ملے پروٹوکول اے دے پیچھے سارا ہی ماپیاں دا رول ہے۔ میں پیچھے بیٹھ کے بڑا خوش ہو رہا سا، بڑی محبت نہ ویکھ رہا سا کہ میرا بچہ مینوں کہہ رہا ہے کہ میری ترقی کہندا ساڈی کامیابی وچ ماپیاں دا رول ہے۔
जिन्ने मेरे चन बैठे जे मैं जुमला कवांगा हजूर नाल मुहब्बत करया करो, दीन नाल मुहब्बत करया करो। और मैं तुहानू कवां तुसी खत्मे नबूवत दे वारिस जे। आ घड़ी मैनू कोई बंदा कहे मौलवी जी मैनू घड़ी दे दो ते मैं कहांगा ले ला घड़ी मेरी है मेरे कब्जे च। कोई मैनू कहे मौलवी जी ऐनक दे दो मैं दे दांगा मेरे कब्जे च। कोई बंदा मैनू कहे मौलवी मैनू चादर दे दो मैं दे दांगा मेरे कब्जे च। ते कोई चवल उठ के चवल मारे आके स्पीकर मैनू दे दे तो चवल ही है ना फिर भी स्पीकर तो मेरा है ही नहीं, स्पीकर तो ओदा जिहदा स्पीकर वाले दा। ते कोई बंदा मैनू उठ के आके मौलवी जी आ बोर्ड मैनू दे दो मैं वढ़ के बेचना है। तो जिन्हें लाया उन्होंने मौलवी तुसीं मसीत ते तकरीर करके गांह जाओ, तुहाडा बोर्ड नाल की रिश्ता है भी बोर्ड तो साडा। हुण कोई मैनू कहे भी चक मुबारक सारा मेरे नाल आ दे, उत्थे दुध जी पै ने जनाब जी मेरे चन्ना दे चिल्लर 5-7 पै ने ना। तो कोई आखे भी शफीकुल्ला होनी दुध दूध वेचदे ने तो उन्होंने चिल्लर ही मेरे नाल आ दे। तो उन्होंने मौली जी बोली बोली खानी जे खा लो तो तुसीं खीर खा के घर नूं जाओ, चिल्लर ते साडे। ओ बोलो भाई ओ इंजी है ना हजरात, हुकूमतों को मेरा पैगाम है ओ चलिया चादर मेरी कब्जा मेरा है, ऐनक मेरी कब्जा मेरा है, घड़ी मेरी कब्जा मेरा है। जेड़ा मंगे मैं दे सकदा मैनू डक कोई नहीं सकदा। ओए खत्मे नबूवत दा हक मुहम्मद मुस्तफा दा है, ना कोई दे सकदा है ना कोई ले सकदा। खत्मे नबूवत ते हक मुस्तफा दा। ते कोई बंदा मेरे को इन्ने बंदे जो घड़ी खो के ले जा सकदा? क्यों पुत्रो तुहाडे हुंदे मेरी को घड़ी खो के ले जा सकदा? तू जिवें चुप बैठा तू ते हत्थी खोलेगा मेरे चन चन। ओए बोलो तुहाडे बैठिया जिन्ने मेरे चन मक्खन खड़े कोई बंदा मेरे को ऐनक खो के ले जा सकदा? कोई चादर खो के ले जा सकदा? अरे पैसे पैने को खो सकदा? ओए तुहाडे हुंदियां मेरे कोल कोई घड़ी नहीं खो के ले जा सकदा। मैं अकल दे अन्नियां नूं कहांगा 2 अरब मुसलमानां दे हुंदियां मुहम्मद दी खत्मे नबूवत ते भी कोई डाका नहीं मार सकदा। ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद, ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद, ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद। मैं नारा मारना सारे बोलना वे ताजदारे खत्मे नबूवत। ये मौलाना अल्लाह वसाया साहब खत्म नबूवत बयान करते करते बूढ़े हो गए, अल्लाह उनकी उम्र में बरकत फरमाए। हाँ, खत्म नबूवत बयान करते करते खादम रिजवी दुनिया से चले गए। भाइयों, खत्म नबूवत का नारा मारते मारते लामा साल ज़हीर दुनिया से चले गए। खत्म नबूवत का नारा मारते मारते हक नवाज दुनिया से चले गए। ज़ियाउल कासमी चले गए, ज़ियाउर रहमान फरूकी साहब चले गए, इसारुल कासमी चले गए। सुनिए सुनिए जरा ध्यान से, जितने बैठे हैं मौलाना अशरफ अली थानवी साहब चले गए, मीर इब्राहिम सियालकोटी चले गए, सैयद नजीर हुसैन थैलवी चले गए, मौलाना कासिम ननोतवी चले गए। बड़े बड़े उलमा खत्म नबूवत का दफा मौलाना मोहम्मद हुसैन जनाब आला दुनिया में बटालवी चले गए। हाँ, जितने बैठे नारा लगाए ताजदार खत्म नबूवत जिंदाबाद। ना बिकने वाले हैं ना झुकने वाले हैं, ना बिकने वाले हैं ना झुकने वाले हैं, ना मुँह से रसालत पे मर मिटने वाले हैं, ना मुँह से सहाबा पे मर मिटने वाले हैं, ना मुँह से कुरान पे मर मिटने वाले हैं, ना मुँह से हदीस पे मर मिटने वाले हैं, ना मुँह से आले बैत पे मर मिटने वाले हैं, ना मुँह से मसाजिद पे मर मिटने वाले हैं, ना मुँह से मदारस पे मर मिटने वाले हैं। ताजदार खत्म नबूवत जिंदाबाद, ताजदार खत्म नबूवत जिंदाबाद। हशर को होगा ये मालूम जीता कौन और हारा कौन। आज खत्म नबूवत के कैदी बना के तुम कहते हो सजाएं देते हो, और दुनिया वालों तुमने तो उन पे एहसान किया है। क़यामत को कहेंगे लोग फीम चर्स पाउडर बेच के नबी जेलों में जाते हैं, हम मोहम्मद अरबी की खत्म नबूवत पे पारा दे के जेलों में गए, मुझसे सहाबा पे पारा दे के जेलों
میں گئے ہیں اور یہ قیامت تک ہمارے لیے اعزاز ہے۔ میرے دوستوں، میرے بزرگوں، اللہ ہمیں اپنے نبی کی ختم نبوت پہ پکا قائم دائم رکھے۔ لا نبی آبادی، حضور کے بعد کوئی نبی نہیں۔ اجڑے بچیاں نے قرآن پڑھے، حدیث پڑھیے، آسی مولویاں نو ختم نبوت دی برکت دی وجہ تو ممبر لبا ہے، نہیں تے موی اوتھے شفیق اللہ نال دودھ ویچنا ہی، قاری صاحب نے جا کے موبائل والی دکان پا لینی ہی۔ ایک قرآن دی برکت ہے، ختم نبوت دی برکت ہے، اسی ایتھے بیٹھے ہیں۔ اللہ سے دعا ہے اللہ عمل کی توفیق عطا فرمائے۔ میں وہ بزرگ ہیں ادھر قرطبہ سے آئے، ان سے دعا کرائے، میں دعا ان کو کریں۔ ادھر بزرگوں سے دعا کرائیں، وہ بڑے عالم ہیں۔ اور سے آئے، کیا نام ہے؟ مولانا عبد الرحیم صاحب، اللہ ان کی، قاری امیر الدین صاحب کے وہ بیٹے ہیں اور ان کے بڑوں کا یہ ادھر فیض جاری ہے۔ تو یہ قرآن کا فیض جاری اور ساری رہے گا، کہے انشاءاللہ۔ اور انشاءاللہ یہ مدرسہ قیام چلو اگر اندر مسجد میں تو ان کو لے آؤ، لے آؤ، کوئی نہیں، وضو کر کے آ جائے، کوئی بات نہیں ہے، ہم ایک منٹ انتظار کر لیتے ہیں۔ تو میرے بھائیوں، جتنے دوست احباب بیٹھے ہیں، آپ مسجد میں جڑ جائیں۔ میں ان سے دعا اس لیے کرانے لگا ہوں کہ ان کی نیکیاں مجھ سے زیادہ ہیں، ان کے اعمال مجھ سے زیادہ ہیں، ان کی دین کے لیے محنتیں زیادہ ہیں۔ تو ہمارے عمر میں بھی وہ بڑے ہیں، ہمارے بزرگ ہیں، تو اپنے بڑوں سے دعا کرایا کریں۔ اللہ سفید داڑھی والوں کی بات رد نہیں کرتا۔ شیر سنا دینا، میرا چان جن آئے نے ذرا سنیا جے دھیان دینا۔ ساری دنیا ویکھ دی پئی اے، چن شہر مدینے چڑھیا، سانو دوزخ ساڑ نہیں سکدی، اساں کلمہ نبی دا پڑھیا۔